میں قربان جاواں آئیے فرمایا شہید شہود وچوں ہے جدا مانا گوائی ہے اے شہید دا گلا کٹیا جاندا ہے اے دا خون دا قطرہ جے زمین تے نہیں ڈگدا اللہ گناہ پہلے ہی معاف کر دیندے نے آؤ نا شہید دی روح جیڑی ہے او سبز رنگ دے پرندے نے اونا دیاں پوٹاں دے اندر ہے جنت دے اندر کندیلاں نے اونا کندیلاں دے اتے او شہید دی روح جنہ پرندیاں دے پیٹاں چے پوٹاں دے اندر ہے او جنت چو کھاندے نے جنت چو پیندے نے کیونکہ بل احیاء عند ربہم یرزقون وہ اللہ دے ہاں رزق دیتے جاندے نے آئیے ذرا غور کیجئے اے اج دے میں اس جمعے دے اندر سیدنا جگر گوشہ بطول میرے پیغمبر دے جگر دا ٹکرا آقا علیہ السلام دیاں اکھاں دی ٹھنڈک نواسہ رسول جگر گوشہ بطول حضرت علی المرتضیٰ دے صاحبزادے سیدنا حضرت حسین بن علی قید رضی اللہ تعالی اچھی قید رضی اللہ تعالی انہو تو کہنا ایسی نبی دے اہل بیت نو نہیں مندے نانا میرے دوستا جڑا نبی دے اہل بیت دا منکر ہے او بندہ مسلمان نہیں وہ بندہ مسلمان تے جیڑا اہل بیت دی آڑ لے کے ابو بکر و عمر نو گالیاں دیندا ہے میں اونوں بھی مسلمان کیویں مننا او داوی اسلام نہ کوئی تعلق نہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے او نواسے نے آؤ نہ ذرا غور کرو نہ دو چار حدیثاں حسن تے حسین دی عظمت دے اتے سنا دیواں تاکہ فیصلہ واضح ہو جائے حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالیٰ انہو فرماندے نے جگاں دے پیر قالا کننا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم العشاء فائزہ سجدہ جگاں دے پیر عشاء دی نماز پڑھا رہے ہیں اسی آپ دے پیچھے نماز پڑھنے ہاں تے سجدہ لمحہ ہو گیا ہے اللہ اکبر کیوں میرے پیغمبر دی کمر تے حضرت حسن تے حسین دوویں ہی کھیل رہے ہیں انہاں دے کھیلن دی وجہ تو میرے نبی نے نماز دا سجدہ لمحہ کر دیتا ہے اے دے تو ہور محبت کی ہو سکتی سجدہ لمحہ کر دیتا ہے صحابہ اندے میں اسی نماز تو بعد کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اسی انہاں بچیاں نو کہن لگ پہ یا بچیاں نو کھچیا ہے آقا علیہ السلام اٹھ دینے اسی انہاں نو پھڑ کے تھوڑا جہا پیچھے کر دینے جگاں دے پیر سجدے چ جاندے نے پھر کمر تے چڑھ جاندے نے آقا علیہ السلام فرماندے نے اللہ اکبر صحابہ نے جدوں انہاں نواسیاں نو کھچیا ہے تے سلام پھیرن تو بعد میرے آقا نے انہاں نو اپنی گود چ بٹھا لیا ہے تے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیوں قال ضروہما انہاں دعا نو چھڑ دیو بے ابی و امی من احبنی فلیحب ہذین انہاں دعا تو میرے ماں باپ قربان ہون جیڑا بندہ میرے نال پیار کردا ہے او میرے نواسیاں نال بھی پیار کردا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے یعنی پوری کائنات دے سردار کہہ رہے ہیں جنہاں نو پوری دنیا دی سونیا تھوڑے تو ساڈے ماں باپ فدا ہو تو وہ کہہ رہے ہیں حسن حسین تو میرے ماں باپ فدا ہون جیڑا میرے نال پیار کردا ہے میرے نواسیاں نال بھی پیار کردا ہے حضرت ابو ہریرہ نے اللہ رسول انہاں نو میں گھر نہ چھڈاواں فرمایا ٹھیک ہے ابو ہریرہ چھڈیا نے رات دا ٹائم سی عشاء دی نماز تو بعد دا تے مدینے دیاں گلیاں جڑیاں سن اونچیاں نیویاں بھی بڑیاں سن تے موسی جانور بھی مدینے دیاں گلیاں چ ہے سن ٹھوئے عام سن حضرت ابو ہریرہ نے حسن نو میں ادھر چکیا ہے حسین نو ادھر چکیا ہے تے نیرا بڑا ہے تے حضرت ابو ہریرہ نے
میں اپنے آپ جو سوچنا وا کہ ابو ہریرہ تو کام اپنی طاقت نالوں وڈا کر بیٹھے تے جے تینوں ٹھیڈا لگ گیا نبی دے دوویں نواسے ڈگ پے انہاں نوں سٹاں لگ گئیاں تے پیغمبر علیہ السلام ناراض ہو جان گے آندے نے میرے ذہن چ گمان اجے آ رہا ہے آسمان تو بدلی چمکی ہے ایک لائٹ پئی ہے وہ لائٹ نے پوری گلی نو روشن کر دیتا ہے جب تک میں فاطمہ دے گھر تک نہیں پہنچ گیا وہ لائٹ بجھی نہیں یہ نے نبی دے حسن تے حسین دوویں نواسے آئیے اگے میں جاواں قربان جاواں آقا ممبر تے جمعہ پڑھا رہے نے تے سامنے سرخ رنگ دیاں کمیزاں پائیاں نے حضرت حسن تے حسین نے اس طرح آ رہے نے تے او جڑی جبہ او پیر دے اندر اڑدا ہے کدی حسن اگے ڈگدا ہے کدی حسین پیچھے ڈگدا ہے دوویں اٹھ دے ڈگ دے نے نواسیاں دی محبت نے جوش ماریا ہے میرے نبی نے جمعہ پڑھانا چھڑ دیتا ہے اتر آئے تھلے ایک نو چوک کے سجے موڑے نہ لا لیا ایک نو چوک کے کھبے موڑے نہ لا لیا اوے لاہوریو میں رب دا واسطہ دے کے تواڈے کولوں سوال کرنا چاہنا مسجد نبوی دے اندر حسین دا گرنا میرے نبی نو پسند نہیں تے کربلا دے میدان چ حسین دا کٹنا کیویں پسند ہے حسین دا کٹنا پسند ہے بولو حسین دا کٹنا پسند نہیں جس نبی نو حسین دا گرنا پسند نہیں تے نالی میرے آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ مال تے اولاد فتنہ آئیو میں کہ حدیث اور سناواں حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ اکبر کبیرہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اس طرح جا رہے نے آقا علیہ السلام جا رہے نے تے میرے پیغمبر علیہ السلام دے صحابی کہندے نے میں بھی آپ دے نالا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے یا اللہ اج او فرشتہ نازل ہویا ہے جڑا اس تو قبر زمین تے نہیں آیا حضرت یعلا بن مرہ نے جگاں دے پیر نے ایک نو ایس کندے تے چکیا ایک نو ایس کندے تے چکیا تے جگاں دے پیر پیار پہ کر دے نے تے آقا فرماندے نے اللہم انی احبہما فاحبہما عرشا والیا میں انہاں دعا نہ پیار کرنا تمہیں میرے حسن تے حسین نہ پیار کر اگے آؤ ایک حدیث اور سنا دے وہاں آقا علیہ السلام دے صحابی حضرت حذیفہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ انہاں دی ماں دی حذیفہ اج کنے دن ہو گئے نہیں نبی پاک نو ملے ہیں کہنے لگے ماں جی واہ دینی ہو گئے نے فرمایا جا جلدی جا تے اج جا کے نماز مسجد نبوی وچ پڑھنی ہے تے آقا نو مل کے آ آندے مغرب دی نماز میں اوتھے پڑھی بیندیاں بیندیاں عشاء بھی ہو گئی آپ نماز پڑھا کے گھر نو ٹرے تے میں بھی پیچھے ہی ٹر پیا میری ماں نے کہا سی بھی میرے واسطے دعا کرانی ہے اللہ دے رسول کو آندے نے میں پیچھے پیچھے جا رہا تے نبی دا ایک خاص ہے پیغمبر نو مہر نبوت چو پیچھوں بھی نظر آوندا سی یہ نبی دا خاص ہے جڑا اللہ نے کسے نو عطا نہیں کیتا آندے نے میں پیچھے پیچھے آ رہا تے آندے نے حذیفہ فرمایا ہاں اللہ دے رسول میں حذیفہ فرمایا بھی اللہ تینوں بھی معاف کرے تیری ماں نو بھی اللہ معاف کرے اللہ تیرے تے بھی رحم کرے تیری ماں تے بھی رحم کرے تے نال حذیفہ سن لے اج میرے تے او فرشتہ آیا ان ھذا ملک لم ینزل الارض قط قبل ھذہ آج او فرشتہ آیا جیڑا اس تو قبل زمین تے آیا ہی نہیں تے نہ اس تو بعد قیامت تک ہونا ہے آج جو فرشتہ آیا حذیفہ جیڑا اس تو قبل نہیں آیا وہ فرشتے نے آج کے کیا سونیا انہیں صلاح اجازت لئی ہے آج رات و فرشتہ آیا این یسلم علی و یبشرنی
انہیں منو خوشخبری بھی دیتی ہے کی فرمایا امی ان فاطمہ سیدۃ نساء اہل الجنہ سونیا تیری بیٹی فاطمہ جڑی ہے وہ عورتاں دی جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی وَأَنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ سَيِّدَ شَبَابِ أَهْلِ الْجَنَّةِ حسن تے حسین جنتی نوجواناں دے سردار ہون گے اویا جے بھی سمجھ نہیں جی آئی حضرت عبداللہ بن عمر فرماندے میں اللہ دے رسول کو سنیا سی الحسن والحسین ہما ریحانات یا من الدنیا اوے حسن تے حسین میرے دو پھول نے تو موتیے دی پھول دی خوشبو سونگنا ہے تے میرا نبی حسن پھول دی خوشبو سونگ دا رہے ہے میرا نبی حسین دی خوشبو سونگ دے رہے نے میرے آقا حسن تے حسین نہ پیار کر دے سن حسن تے حسین دے نال محبت کر دے سن حضرت ابو ہریرہ فرماندے نے میں وینا کیا منظر حضرت حسن نو ایس کندے تے چکیا ہے حسین نو ایس کندے تے چکیا ہے اس تو قبل کسے نے اپنے بچے نو کندیاں تے نہیں اٹھایا ایسا پھڑ کے اٹھا لیندے نے لیکن آقا نے حسن نو ادھر اٹھایا حسین نو ادھر ابو ہریرہ آندے نے میں اپنی آنکھاں نہ وینا آقا کدی حسن دا چہرہ چوم دے نے کدی حسین دا چہرہ چوم دے نے تے میں ایک صحابی آندا سونیا تھانوں انہاں نال بڑا پیار ہے تسی انہاں نال بڑی محبت کردے ہو انک تحبہما جگاں دے پیر فرماندے نے الفاظ نوٹ کر لو حسین نہ بغض رکھنے والو حسین نو گالیاں دینے والو حسین دے عقائد نو برباد کرنے والو آقا فرماندے نے من احبہما فقد احبنی جن نے اینا دعا نہ پیار کیتا ہے انہیں میں محمد نہ پیار کیتا ہے ومن ابغضہما فقد ابغضنی جن نے اینا دعا نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بھی بغض رکھیا اگے آئیے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ کچھ ہی کہہ دو رضی اللہ تعالی آندھے نے میں کسی کام دی غرض واسطے نبی علیہ السلام کو آیا میں دروازہ کھڑکایا دروازہ آقا اندروں باہر نکلے تے چادر لئی ہی ہوتے تے چادر دے وچ نا دوہاں پاسے میں کوئی چیز ابری تے حضرت اسامہ آندے نے سونیا انتا مشتمل علیہ چادر چ کی چھپایا جے جگاں دے پیر نے فکاشفہ چادر نو ایویں کھول دیتا ہے تے آندے نے وینا کیاں سجی کچھ چ حسن تے کھبی چ حسین تے نال ہی آقا فرماندے نے اوے اسامہ فقال حسانی نبنا یا وبنا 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 ابنتی اللہ اے میرے دوویں بیٹے نے اللہ میری بیٹی دے بیٹے نے اللہم احبہما اللہ میں انہاں نہ پیار کرنا وا فاحبہما اللہ تو ہی انہاں نہ پیار کر واحب من یحبہما اللہ جیڑا میرے دعا نواسیاں نہ پیار کرے گا اللہ تو او دے نہ پیار کری حضرت عمر بن خطاب کہہ دو رضی اللہ تعالی آقا علیہ السلام نو ویکھیا نا تے دعا نواسیاں نو کندھے تے اٹھایا تے حضرت عمر آندے نے بچیو تھوڑی سواری کتنی سونی ہے تے آقا بول کے آندے نے عمر سواری بھی سونی ہے تے جڑے اوتے دوویں سوار نے او بھی سونے اوے حضرت حسن جڑے سن نا ایتھوں تک اتلا حصہ ایتھوں لگ کے اتلا حصہ نبی پاک نہ ملدا سی تے حسین دا ایتھوں لگ کے تھلا دھڑ جڑا سی نا نبی پاک نہ ملدا سی نبی دے دعا نواسیاں دے اندر میرے پیغمبر دا پورا جسم موجود سی کائنات دے اندر کوئی انی محبت وکھاؤ تے صحیح تے نواسیاں نہ پیار کرنا پیغمبر دی سنت ہے
بول دے نہیں نبی دی سنت پیار حضرت ابو ہریرہ دے نہیں نکلے اس طرح ہی جا رہے ہیں تے فاطمہ دے دروازے تے اگوں دی آقا گزرے نا تے اندروں حسن حسین دے رون دی آواز آ رہی فاطمہ اے کیوں رو رہے نے ابا جی پانی کوئی نہیں انہاں نوں پیاس لگی ہے پیاس دی وجہ تو رو رہے نے صحابہ نو پتا کیتا پانی یا نہیں ملیا فرمایا فاطمہ حضرت حسن نو پھڑا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے حسن نو پھڑیا اپنے سینے نہ لایا تے رونا بند نہیں ہو رہا تے میرے نبی نے اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دیتی ہے میرے حسن میرے پیغمبر دی زبان نو چوستے رہے جی میں بچہ فیٹر نو چونگ دے ایویں حسن میرے پیغمبر دی زبان نبوت نو چوستے رہے انہاں دی پیاس بجھ گئی ہے فرمایا حسین نو پھڑا پھر حسین دے منہ دے اندر میرے نبی نے زبان اپنی پا دیتی ہے حسین بھی میرے پیغمبر دی زبان نبوت نو چوستے رہے جدوں پیاس بجھی حضرت حسین بھی چپ ہو گئے او میرے بھائی اے او نبی دے نواسے نے جنہاں نو پیاس لگ جائے تے نبی اپنے زبان نبوت انہاں دے منہ چ پا دیندا ہے سیر و علام النبلاء دی ایک حدیث مینوں ہور یاد آئی ہے حضرت حسین نو جگاں دے پیر نے پھڑیا تے آندے نے حسین چل وئی کشتی کر حسن دے نال کشتی کر تے اماں جی عائشہ کول بیٹھیاں نے فرمایا سونیا حسین نو کئی جاندے ہو حسن بھی تے تھوڑا ہی بیٹا ہے حسن نو کیوں نہیں آندے فرمایا عائشہ حسن تے پاسے جبریل کھڑا حسن نو جبریل کہہ رہا حسین نو پڑھ میں حسین نو کہہ رہا حسن نو پڑھ میرے بھائی انہاں نواسیاں محبت ویکھ لے نبی علیہ السلام نو کنی ہے انہاں نواسیاں دے نال کنا پیار ہے آؤ نا میں کیوں نہ کہہ دیاں حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جا رہے نے حضرت حسین کو دوڑ دے ہوئے آئے تے میرے پیغمبر نو آن کے گلے نہ چمبڑ گئے بازار دے اندر ہی میرے پیغمبر حسین نو چمی جاندے نے تے نالے 3 الفاظ 3 کلمے میرے آقا نے فرمائے حدیث دے سینے چ محفوظ نے فرما دے نے حسین و منی و انا من حسین حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں احب اللہ من احب حسینن عرشاں والیا تو اونوں اپنا محبوب بنائی جڑا میرے حسین نو محبوب بنائے فرمایا سبتم من الاسبات اللہ نواسیاں دے وچوں ایک نواسا میرا حسین بھی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں من سرہ ان ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی ایسرا حسین جاندے نے پہ آقا فرماندے نے جن نے جنتی ویکھنا ہے وہ میرے حسین نو ویکھ لو کنو ویکھ لو میرے حسین نو ویکھ لو حسین جنتی ہے حسین صبر دا نام ہے حسین مجاہد دا نام ہے حسین قرآن دے قاری دا نام ہے حسین میاں ایک زاہد تے عابد دا نام ہے حسین ایک مجاہد دا نام ہے حسین نبی دے نواسے دا نام ہے او لوگو حسین میرے دل دا چین ہے اہل حدیث دا ماٹو حسین ہے اہل حدیث دا مجاہد حسین ہے کون کہندا ہے اسی حسین نہ پیار نہیں کر دے حسین تے ساڈی جند جان ہے میں او دے نہ پیار کیوں نہ کراں جدے نہ پوری کائنات دا سردار پیار کردا رہیا ہے اے ویکھ لینا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو کوفیاں نے زہر دے کے مار دیتا ہے شہید کر دیتا ہے حسن دا جنازہ مدینے دے اندر مسجد نبوی چ پڑھایا جاندا ہے جدوں جنازہ پڑھایا جاندا ہے تے جنازے چ اینی دنیا سی لکھن والا لکھدا ہے کہ اگر اتوں سوئی سٹی جاندی تے کہے بندے دے سر چ وجنی سی
مدینے دیاں گلیاں تے بازار مسجد نبوی فل ہے. حضرت حسن نو جنت البقیع چ دفن کیتا جاندا ہے. حضرت حسن نو شہید کیوں کیتا ہے؟ وجہ کی ہے؟ ایدی علت کی ہے تساں سنیا ہے. لیکن جگاں دے پیر نے فرمایا سی میرا حسن بیٹا دو عظیم گروہاں دے درمیان صلح کرائے گا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے بھی وقت دے حکمران نے حضرت حسن انہاں دی بیعت نہیں کر دے. ان قریب سی کہ جنگ ہوئے تے قتل و غارت مسلمانہ دی بہت زیادہ ہوئے تے حضرت حسن نے حضرت امیر معاویہ دے ہاتھے بیعت کر کے صلح کر لئی تے خارجیاں دے سینیاں چ اگ لگ گئی. تے امیر معاویہ نے صلح کیوں کیتی ہے؟ لیکن نبی علیہ السلام نے بھی فرمایا سی نا حسن دو عظیم گروہاں دے درمیان صلح کرے. ہن خارجیاں نے حضرت حسن نو زہر دے کے ماریا اس وجہ تو کہ تو امیر معاویہ نے صلح کیوں کی تھی. اور حضرت علی نو بھی شہید کیتا. ادھروں حضرت امیر معاویہ حکمران بن گیا. امیر معاویہ بھی فوت ہو گئے. شام کے اندر یزید امیر معاویہ دا بیٹا حکمران بن گیا. انہاں دی بیعت لین واسطے مدینے چائے یزید دی بیعت لین. حضرت حسین نو پتہ لگا اے مدینے چن ایتھوں چلدے چلدے مکے چا گئے. کوفیہ نو پتہ لگا کہ حسین نے یزید دے ہاتھ بیعت نہیں کی تھی. انہاں نے خط لکھنے شروع کر دے حسین آجا کوفے اسی تیرے ہاتھ بیعت کران گے اسی تینو اپنا حکمران بنانا چاہنے. حضرت حسین نو ایک خط آیا 2 آئے 10 آئے 20 آئے 1000 آیا 2000 18,000 کوفیاں دے خط آئے. کنے خط آئے یاد کر لو کنے 18,000 خط آئے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حالات دا جائزہ لین واسطے اپنے چچا زاد پائی حضرت مسلم بن عقیل نو بھیجے. جاؤ جا کے تسی کوفے چ جائزہ لو. مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنے چھوٹے چھوٹے بچے نے ایک دا نام اون ہے ایک دا نام محمد ہے. بعض نے کہا ایک دا نام ابراہیم ایک دا نام محمد ہے. تو میں بچے نال لیندے نے کوفے ٹر جاندے نے. کوفیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ بیعت کیتی ہے. بڑا استقبال کیتا ہے. انہاں کوفیاں بے ایماناں نے حضرت مسلم بن عقیل کو خط لکھوایا کہ حسین نو خط لکھو کہ کوفے آ جان حالات بڑے سازگار نے. مسلم بن عقیل دا قاصد خط لے کے کوفے چوں مکے دی طرف ٹر پیندا. ادھروں نعمان بن بشیر کوفے دا گورنر ہے نرم دل آدمی ہے غریباں دی بڑی مدد کرنے والا ہے. تے شام چ یزید نو پتہ لگدا ہے کہ مسلم بن عقیل دے ہاتھ تے کوفیاں نے بیعت کیتی ہے. اے نعمان بن بشیر گورنر مزول کر کے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا بنا دیندا ہے. اے بڑا سخت آدمی ہے. عبید اللہ بن زیاد دیاں دھمکیاں کوفیاں نے سنیاں ایک ایک کر کے پیچھے ہوندے رہے. میرے مسلم بن عقیل نماز پڑھان لگے نے مسجد دے اندر تے پیچھے کوفیاں دیاں صفاں کھڑیاں نے تے جدوں سلام پھیریا ایک کوفی بھی نہیں رہا. عبید اللہ بن زیاد کہندا ہے اوے مسلم میرے ہاتھ تے بیعت کر لے یا قتل ہون واسطے تیار ہو جا. ایک کوفی لا یوفی ایک ایک کر کے مسلم دا ساتھ چھڑ دے گئے. انہاں نے میرے مسلم نو
مکان دی چھت تے چاڑ کے شہید کر دیتا ہے تے او جڑے بچے سن دو ابراہیم تے آن یا محمد اے رات دا ٹائم ہے اے کوفے چو نکل جاندے نے تے ریت دا ایک ٹیلہ دوویں بچے اس ٹیلے تے بیٹھے نے تے قاضی سرح عبید اللہ بن زیاد دا خادم تے سپاہی ہے اے رات دے ٹائم گشت پیا کردا ہے تے ریت دے ٹیلے تے نے بچے ویکھے تے بچیاں نو آن کے پھڑ لیندا ہے آندا او بچے تسی کون ہو آندے نے اسی مسلم دے بچے ہاں لا وارث کوئی نہیں سانو مکے پہنچان والا کول امی بھی نہیں کول ابا بھی نہیں کوئی ویرن نہیں سانو موڈیاں تے چان والا اے مسلم دے بچیاں نو بھی شہید کر دیتا جاندا ہے انا للہ و انا الیہ راجعون ادھروں حضرت حسین نو لیٹر پہنچ جاندا ہے مسلم بن عقیل دا جدو مسلم دا لیٹر پہنچا بھی کوفے دے حالات بڑے ٹھیک نے اینے کوفیاں نے بیعت کر لئی حضرت حسین ہن مکے چو لگے نے نکلن تے حضرت عبداللہ بن زبیر کہندے نے حسین کوفے نہ جائیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کہندے نے کوفے نہ جائیں دیگر صحابہ کہندے نے کوفے نہ جائیں عبداللہ بن عمر کہندے نے کوفے نہ جائیں اوے حسین تیرے باپ علی نو شہید کرنے والے کوفی نے تیرے پرا حسن نو زہر دین والے کوفی نے اینا کوفیاں دیاں تلواراں یزید دے نال نے تے دل تیرے نال نے تے کوفے نہ جائیں حسین آندے نے نہیں مسلم بن عقیل دا لیٹر آ گیا ہون تے کسے قسم دی شک و شبہ رہی نہیں اے 72 آدمیاں دا آدمی جڑے مرد نے بچے پا کے تے مرد پا کے 72 تے بیبیاں پا کے 82 آدمی ٹوٹل حضرت حسین مکے چو لے کے کوفے دی طرف نکل 1400 کلومیٹر دا سفر ہے یہ جدو چلے تے رستے دے اندر مقام ضرور تے پہنچے نا اگوں ایک بندہ آیا انہیں کہا حسین کوفے نہ جایا جائے کوفے والے نے تیرے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے اور دوویں بچے ہو دے انہاں مار دیتے نے کوفے نہ جایا حضرت حسین نے نا اس مقام تو واپسی دا ارادہ کیتا میں واپس ہن مکے چلا جانا حالات اگے ٹھیک نہیں تے مسلم بن عقیل دے جڑے پرا سن تے بھتیجے سن نا انہاں نے کیا لو حسین ہن ساڈا بھرا مروا کے تے آپ ہن واپس ہی مکے جائیے اے نہیں ہو سکدا اسی اس وقت تک مکے نہیں جانا جب تک اپنے مسلم بھائی دا اسی بدلہ نہیں لے لینا ہن اگوں ارادہ اے بن گیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چل دے 7 محرم نو میدان کربلا چ پہنچ گئے کرب تے بلا کرب دا معنی ہے دکھ ہی دکھ پریشانی ہی پریشانی تے بلا میں نے مصیبتاں ہی مصیبتاں ازمیشہ ہی ازمیشہ کرب تے بلا دو لفظ کرب و بلا حضرت حسین کرب و بلا چ پہنچ دے نے آواز آؤں دی ہے حسین کدی تو مدینے والا حسین کہلوانا سے کدی تو مکے والا حسین کہلوانا سے آج تو بعد قیامت تک حسین کہلوائیں گا تے کرب و بلا والا حسین کہلوائیں گا ادھروں عمر بن سعد 4000 دی فوج لے کے میدان کربلا چا جاندا ہے تے جڑا عمر بن سعد ہے یہ بڑا نرم دل آدمی ہے یہ دا دل نہیں کردا کہ میں نبی دے نواسے نہ جنگ کراں
لیکن اس تو قبل حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں خواب ہوندی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے خواب دے اندر آئے نے انہاں دے پراگندہ وال نے آقا نے علیہ الصلوۃ والسلام دے کپڑے بھی انہیں نہیں تے میرے پیغمبر نے اس طرح کر کے اپنے ہاتھ چ شیشی پھڑی ہے تے شیشی دے اندر خون ہے تے عبداللہ فرماندے نے میں خواب دے اندر کہنا سونیا اے بوتل چ کی ہے فرمایا عبداللہ اے بوتل دے اندر میرے حسین تے او دے ساتھیاں دا خون ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ نبی علیہ السلام اکثر و بیشتر منو خواب چ ملیا کر دے زیادہ تر چاندے نے میں پوچھیا شیشی چ کی ہے فرمایا حسین تے او دے ساتھیاں دا خون ہے دوسری روایت نبی علیہ الصلوۃ والسلام حضرت ام فضل دے گھر تے حسین نو جھولی چ پایا تو نہ پیشاب کر دیتا نبی علیہ السلام دی گود چی جدو پیشاب کیتا نا تے ام فضل نے حضرت حسین نو چڑکیا جویں بچے ماواں نو چڑک دے بچیاں نو ماں چڑک دی ہے کوئی پیشاب کر دے ہن تیرے کپڑے بدلے نے پھر پیشاب کر چڑ آقا فرماندے نے ام فضل حسین نو چڑکنا تے نبی دی آنکھاں چوں آنسو آ گئے فرمایا حسین دے بارے چ مینوں ہنے جبریل نے دسیا اینو فرات دے کنارے تے قتل کر دیتا جائے ایک دن جگاں دے پیر بیٹھے میں حضرت عبداللہ بن نجی فرماندے نے اہی فرات دے کنارے تے گئے ہیں حضرت علی دے نال عبداللہ بن نجی وہ آدمی سی جڑا وضو واسطے پانی لے ہوندا سی حضرت علی نو وضو کراندا سی طہارت واسطے خدمت کردا سی تے حضرت علی فرات دے کنارے تے آندے نے عبداللہ اس پر صبر کری ہن عبداللہ کینو آکھیا حضرت امام حسین دی کنیت سی عبداللہ تے حضرت امام حسین وی نال سی عبداللہ بن نجی بڑے پریشان ہو گئے کہنے لگے جی عبداللہ نو تو کیوں گیا حضرت حسین نو کیوں گیا صبر کری تے حضرت علی آندے نے میں ایک دن جگاں دے پیر دے کول جانا تے رو رو کے نا تے نبی دیاں اکھاں جیڑیاں سن نا او سج گئیاں سی تار ہو گئیاں سی اینا رو میں کہا اللہ رسول خیر ہوئے تو اج روئے کیوں ہو فرمایا علی ہنے میرے کو جبریل آیا سی تے انہیں آن کے کیا محمد صلی اللہ علیہ وسلم تیرے بیٹے حسین نو شہید کر دیتا جائے گا فرات دے کنارے تے میں کیا تیرے کو دلیل کی ہے جبریل تے جبریل نے منو کربلا دی مٹی لے آ کے وکھائی ہے سرخ رنگ دی مٹی سی فرمایا مٹی اس جگہ دی ہے جتھے تیرے نواسے حسین نو شہید کیتا جانا ہے میں علی ادوں دا رون ڈیا نواسے حسین نہ میری محبت دا عالم تینوں پتہ کی ہے میں ایک گل سن کے میرے کولوں رہا نہیں گیا میرے پیغمبر نو پہلے ہی جبریل نے دس دیتا سی او لوگو عبداللہ بن عباس فرماندے نے جس دن مینوں خواب آیا او دن 10 محرم سی تے جدو 10 محرم نو حضرت حسین شہید میں کہا او خواب جڑی مینوں آئی سی او مینوں اج وی یاد کربلا دا میدان 8 محرم کوفی سامنے میں حضرت حسین نے کربلا دے میدان چ خطبہ دیتا ہے اوے کوفیو 18,000 خط تساں مینوں بھیجے نے بورے اس طرح لود دتے تے خط پھڑ پھڑ کے پڑھ پڑھ کے نام لے لے کے حسین سناندے رہے تے کو پتہ کی آندے نے لے ہون گے کوئی بڑی گل نہیں حسین لے ہون گے فرمایا میریاں 3 شرطاں نے پہلی شرط ہے مینوں براہ راست یزید کو شام چ جان دیو تے دوجی شرط ہے کہ مینوں سرحدات تے جا کے لڑن دیو باہر تیجی شرط ہے مینوں واپس مکے جان یہ گلاں ہون ڈیاں نے پچھوں شمر ذل جوشن آیا شمر نو بھیجیا عبید اللہ بن زیاد نے کیا جا کے نا جلدی کر عمر بن سعد نو شمر آن کے آندا ہے حسین ہن بچ کے نہ جائے اینو اس میدان کربلا چی مارنا ہے
جے یزید کو ٹر گیا پھر تے شکار ہتھوں نکل گیا۔ 10 محرم دی رات پہ جاندی ہے، خیمے دے اندر او 70 وفود نے، 70 آدمی جڑے نال گئے سن، خیمے دی لائٹ نو بند کر دیتا ہے، نیرا ہو گیا۔ حضرت حسین آندے نے جنہیں جانا ہے وہ ہنے ہی چلا جائے، نیرے دے وچ اٹھ کے نکل جاؤ، جڑے میرے نال لڑنا نہیں چاہندے ہو سکتا ہے تسی میرے سامنے نہ جا سکو، میرے سامنے تھانوں شرم ہوندی ہے جان لگیا، میں لائٹ بند کر دیتی ہے، نیرا ہو گیا، جنہیں اٹھ کے جانا ہے چلا جائے۔ تھوڑی دیر تو بعد جدو لائٹ بالی وہ 70 تے 72 تے 72 ہی جڑے سن موجود نے، ایک بھی اٹھ کے نہیں گیا۔ فرمایا گئے نہیں، کہنے لگے حسین نبی دے نواسے نو کلا چھڑ کے اسی نہیں جا سکتے۔ 10 محرم دا دن چڑھ جاندا ہے، سب تو پہلے میدان چاہندے نے ابو بکر بن علی، جنہاں نو علی اکبر کیا جاندا ہے، حضرت عمر نو علی اصغر کیا جاندا ہے۔ میرے حسین دے پائی شہید ہو گئے نے، پتیجے شہید ہو گئے نے، کربلا دے میدان دے اندر علی اصغر چھوٹا جا بیٹا ہے، میرے حسین دا بیٹا ہے، ایسرا کر کے چکیا تے لے کے کوفیاں دے سامنے آ جاندے میں، اوے کوفیو ساڈا تے قصور ہو سکتا ہے پر اس معصوم بچے دا کی قصور ہے؟ ایک کوفی نے تیر ماریا ہے، علی اصغر دی ایتھے وجدا ہے حلق دے اندر، تے ایسرا تیر پٹیا ہے، میرے حسین نے ایسرا کر کے اپنی لپ خون دی پری ہے تے تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی میں تیرے راج قربان کر دیتی ہے۔ نکے جے علی اصغر نو چکیا تے میرے حسین آپ ہی قبر پہ کٹ دینے، قبر کٹ علی اصغر نو دفنا دیتا، لے مالکا کچھ رکھیا نہیں، پلا چار حسین دکھا دیتا۔ حضرت علی اکبر دی لاج پئی ہے، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے جب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ 70-72 لاشیں پے میں میرے حسین دیاں اکھاں دے سامنے نے، میرے حسین کولو سارے دفن نہیں کیتے جاندے، 10 محرم آ جاندہ ہے تے حضرت امام حسین اپنی پہن زینب نو کہندے نے سارے اہل بیت نو کٹھیاں کرو، خیمے دے اندر میرے حسین سارے نو کٹھیاں کر دیاں نے، بی بی زینب حضرت حسین دی پہن زینب تے حضرت حسین اپنے اہل بیت نو خطبہ دیندے نے، آندے نے اوسی کن اذا انا قتلت فلا تشکن علی جیبا ولا تلتمن علی خدا ولا تخدشن علی وجہا۔ فرمایا میریو بہنوں بیٹیو پتیجیو سن لو میریو بیویو، فرمایا کل نو میں شہید کر دیتا جاواں تے تسی اپنے رخساراں نو نہ پٹیا جے، اپنے گریبان چاک نہ کریا جے تے اپنے منہ تے تماچے نہ ماریا جے، اللہ اکبر اللہ اکبر، اپنے آپ نو زخمی نہ کریا جے۔ فرمایا زینب اوویں صبر کر کے وکھائی جویں ماں فاطمہ نے نانے دی وفات تے صبر کر کے وکھایا سی۔ میرے حسین وسیعتاں کر دے نے، میرے پیغمبر نے فرمایا سی بخاری دی روایت لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودابدا والجاہلیہ، وہ لوگوں ساڈے وچوں ہی نہیں جڑا اپنے رخسار پٹدا ہے
اپنے گریبان چاک کردا ہے، اپنے والا نو نوچدا ہے، اپنے سر نو پٹدا ہے۔ آقا فرماندے نے ساڈے وچوں ہی نہیں، میرا حسین نکلدا ہے، دشمناں دیاں صفاں نو چیردے جا رہے ہیں۔ آخر کار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو 32 زخم نیزیاں دینے تے 34 زخم تلواراں دینے، میرا حسین ڈگ پیندا ہے۔ بہن زینب روئی جاندی ہے، اج پیار دین والا کوئی نہیں رہا، شالا ویر نہ وچڑن پینا دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دے ویر نہ ہوول، انہاں کی دنیا تو لینا۔ اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما۔ چولی خالی ہو گئی، پیار دین والا کوئی نہیں رہا، دکھ ونڈان والا کوئی نہیں رہا۔ یہ سنان بن انس ہے، یہ ظالم ہوندا ہے، میرے حسین دا گلا کٹ دیندا ہے، گلا کٹ کے تھال چ پا لیندا ہے۔ زرا بن شریک ہوندا ہے، میرے حسین دے منہ تے تماچے ماردا ہے۔ حضرت حسین دا جسد اقدس جیڑا ہے کربلا دے میدان چ دفن کر دیتا جاندا ہے۔ اے جیڑی وفود نے انہاں چوں ایک کوئی بچہ بچدا ہے جدا نا زین العابدین ہے، علی دا بیٹا علی کنیت زین العابدین ہے۔ اے اللہ دی عبادت بڑی کر دے سن۔ عبید اللہ بن زیاد دے سامنے حضرت حسین دا سر پیش کیتا جاندا ہے۔ اے دے ہاتھ چھڑی ہے، چھڑی اینا ہوٹاں تے ماردا ہے۔ تے بخاری دی روایت حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی عمر 80 سال دی ہے، ایک کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد انہاں ہوٹھاں تے سوٹیاں نہ مار جنہاں ہوٹھاں نو آمینہ دا لال چومدا رہا۔ آمینہ دا لال حسین دی زبان نو موج پا کے چوس دسی، حسین نو پیاس لگ جاندی سی تے آقا اپنی زبان نبوت حسین دے موج پا دیندا سی۔ اوے نہ ہوٹھاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹھاں نو آمینہ دا لال چومدا رہا۔ تھانو پتہ ہے پھر اللہ نے انہوں سزا کی دیتی ہے۔ جدو عبید اللہ بن زیاد مرد ہے، ایدہ سر پہ ہے، ایک سپ ہوندا ہے، لوگ آندے نے وہ آگے ہے، آن کے اتھوں عبید اللہ بن زیاد دے نتھلیاں چو وردہ ہے تے مورا بار نکلدا ہے، پھر وردہ ہے پھر بار نکلدا ہے۔ اللہ نے حسین دے قاتلہ نو سزا دیتی، جنہ جنہ حسین نو قتل کیتا ہے وہ دنیا دے اندر باعث عبرت بن گئے میں۔ اللہ انہاں سارے انہوں جہنم رسید کر دے جنہ میرے نبی دا نواسا مارے ہے۔ یہ تو ہی پھر وفود شام دے اندر یزید کو جاندہ ہے تے یزید آندہ ہے، اوہ عبید اللہ بن زیاد میں تینوں اے نہیں سی آکھیا حسین دا سر تھال جپا کے میرے کو پیش کری، میں تینوں کیا سی نبی دا نواسا ہے انہوں برائے راہ شام چاہوں دیں۔ انہاں دا سر جڑا دمشق دے اندر دفن کر دیتا جاندہ ہے۔ بعض نے کیا نیزے تے حضرت حسین دا سر ٹنگیا ہے۔ او لوگو حضرت حسین سبق دے گئے نے کہ جابر حکمران دے سامنے جھکنا، بولو جیڑا قرآن دا تے حدیث دا غدار ہوئے، اسلام دا غدار ہوئے، او دے سامنے سر نگو ہونا۔ قاتل کے سامنے گردن وفا شعاروں کی کٹی ہے پر سر میدان مگر جھکی تو نہیں۔ یہ ہے واقعہ کرب و بلا، یہ ہے حضرت حادثہ کرب و بلا، یہ ہے حضرت حسن حسین دی شہادت، یہ ہے حضرت حسن حسین دی فضیلت، یہ میں میرے پیغمبر دا خانوادہ جڑا میدان کربلا دے اندر شہید کر دیتا گیا ہے۔ لیکن ایک کہنا کہ اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد، اور نانا میرے ویرہ اے مصرہ ٹھیک نہیں۔ ویکھلا اسلام زندہ ہوندہ ہے بدر تو بعد، احد تو بعد، خندق تو بعد، خیبر تو بعد، وہ جڑیاں جنگاں ہوئیاں نے جدے اندر حضرت امیر حمزہ دے چچا دے
کان بھی کٹے گئے نے، نک بھی کٹیا گیا ہے، انگلیاں دے پورے بھی کٹے گئے نے، ہندا نے ہار بنا لیا تے آقا نے فرمایا سید الشہداء یوم القیامہ امیر حمزہ، قیامت تک جنہیں شہید ہون گے انہاں دا سردار میرا چاچا امیر حمزہ ہوئے گا۔ انہاں تو بعد اسلام زندہ نہیں۔ اس واسطے میرے بھائیو سب بے بناوٹی گلاں نے، اللہ نبی دے صحابہ نہ پیار نصیب فرمائے، نبی دے نواسے دی سنگت نصیب فرمائے۔